أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ثم جعلناك على شريعة من الأمر فاتبعها ولا تتبع أهواء الذين لا يعلمون. إنهم لن يغنوا عنك من الله شيئا وإن الظالمين بعضهم أولياء بعض والله ولي المتقين. واپس آجا بھلیارا یا توجہ مکمل میری طرف کر کے گفتگو نو سماعت فرمانا. واپس آجا بھلیارا یا جڑے راہ ٹرے او راہ نہیں تینوں ایسا سیدھا راہ دساں ہو سے زندگی بر گمراہ نہیں تے اکو رستہ جنت جاندا ہے اکو رستہ جنت جاندا ہے تے کتے دوسرے رستے جا نہیں. اوے اللہ کول شفا ہے مرضاں دی کسے ہور دے کول شفا نہیں. اوے اللہ کول شفا ہے مرضاں دی کسے ہور دے کول شفا نہیں. ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے. درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین امام الانبیاء سرور کائنات سرکار دو عالم شفیع المذنبین رحمت للعالمین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے. عزیزو دوستو ساتھیو پردہ نشین اسلامی ماں و بہنوں مختصر حمد و ثنا تو بعد
اللہ میرا اور تسا سارے دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ حضرات ذی وقار، انسان زندگی دے اندر اللہ رب العزت دے احکام نو پوری طرح اپنان دی کوشش دے اندر لگا رہندا ہے، لیکن ایک دشمن او انسان نو اللہ دے رستے تو ہٹان دی کوشش لگا رہندا ہے۔ او دشمن شیطان دو طرح دے بندیاں دے شکار دو طرح دے بندیاں دا شکار کردا ہے، اور انسان پہلے ہی اپنے نفس دی وجہ تو اس قدر اپنے معاشرے دے رنگ دے اندر رنگیا ہوندا ہے، اینو پھر نظر نہیں آندا کہ کدھر اسلام ہے اور کدھر اسلام دا دشمن۔ حالانکہ اسلام ظاہر ہے، لیکن جدوں شیطان حملہ کردا ہے پھر اسلام دے احکام انسان دیاں نظراں تو بھی بوجھل نظر آندے نے۔ اگر کوئی غریب بندہ ہے اور وہ حرام کاروبار کردا ہے، اللہ سانو حرام دی کمائی تو محفوظ فرمائے، وہ حرام کاروبار دے اندر لگا رہندا ہے، اور ایک وقت آندا ہے او دی روح نو تازگی مل جاندی ہے اور کسے نیک بندے دی صحبت مل جاندی ہے، اور کتے درس سن لیندا ہے یا جمعہ سن لیندا ہے، کوئی حدیث ایسی سن لیندا ہے کہ حرام کمائی کرنے والیاں دا ٹھکانہ جنت نہیں ہو سکدا، اور او اس حرام کمائی نو چھڈن دی کوشش کردا ہے، تے شیطان کہندا ہے کی کرن لگا ہے؟ اگر تو چھڈ دویں گا تیرے کول تے ہور کاروبار بھی کوئی نہیں۔ اگر ایک بندہ گانے اور سیڑیاں فلماں دا کاروبار کردا ہے اور وہ چھڈ دے، کوئی درس سن کے حدیث سن کے قرآن دی آیت سن کے، شیطان کہندا ہے تیرے چھوٹے چھوٹے بچے تیرے گھر فیملی کتھوں کھوائیں گا، کیویں گھر دے اندر گزارا ہوئے گا؟ اور سب تو پہلی بات تے تینوں لوگاں نے جین نہیں دینا کہ چھوٹے چھوٹے بچے نے تے کاروبار چھڈ کے بہ گیا، لوگ کی کہن گے؟ سب تو پہلا جملہ آج ساڈے اس خطبے اندر اے ہوئی چلے گا کہ لوگ کی کہن گے۔ او بھائی لوگ کی ٹھیکیدار لگدے نہیں کسے دے حرام کاروبار تے بولن دے کہ ایک بندہ حرام کمائی چھڈ رہا ہے۔ اگر ایک بندہ اپنی دکان تو سگریٹ یا تمباکو نو کٹ کے باہر سٹنا چاہتا ہے، لوگاں دا کی ہے بھائی؟ وہ کا تو کہن گے کیوں کڈیا باہر؟ لوگ کون ہوندے نے سانو کہن والے؟ جدو رب دا قرآن کہہ رہا ہے نشہ حرام ہے، سگریٹ حرام ہے، تمباکو حرام ہے، تے اگر اسی کٹ کے سٹ دواں گے لوگاں دا کہنا بندا نہیں، لیکن لوگ پھر بھی کچھ کہن گے۔ سانو نہیں سوچنا چاہیے کہ لوگ کی کہن گے، سانو سوچنا چاہیے فاتقوا اللہ ما استطعتم واسمعوا واطیعوا، کہ جنہ ہو سکے آخر تک زور لگا کے اپنے پیرا دے ناخنا تو لے کے سر دے بالا تک چوٹی دا زور لگا کے اگر حکم مننا ہے تے ڈرنا تے پروردگار دے کولوں، اور جڑی بات پروردگار کہہ دین انہوں سن لینا ہے، واطیعوا تے انہوں من لینا ہے۔ لوگاں دیاں گلاں تے اگر اسی آ جاواں گے پھر نماز تو بھی جاواں گے، پھر اسی دین تو بھی جاواں گے، پھر اسی دین اسلام دے مطابق زندگی بسر کرم تو بھی جاواں گے۔ اگر لوگاں نو ویکھن تے آ گئے پھر بدعتاں ساڈا مقدر بن جان گیاں۔ توجہ کرنا، غور کردیاں جانا، کیا اسی دنیا تے لوگاں نو ویکھنا ہے یا اسی دین اسلام نو ویکھنا ہے؟ توجہ کرنا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم حضرات ذی وقار توجہ کر دیا جانا، غور کرنا ذرا، میں جنہ باتاں دا ذکر کرنا چاہنا ہوں۔ مسلمان غلام نہیں کسے داؤ، مسلمان آزاد گئے، مسلمان صرف اللہ دا غلام ہے یا سونے پیغمبر دا غلام ہے، مسلمان قرآن دا غلام ہے یا حدیث دا غلام گئے، اے ہور کسے دی بات نو ترجیح نہیں دے سکدا۔ اگر ترجیح دیتی جائے گی اللہ دے قرآن نو دیتی جائے گی، حدیث مصطفیٰ نو دیتی جائے گی۔ حضرات ذی وقار اللہ تعالیٰ دے قرآن تے غور کرنا، فرمایا ثم جعلناک علی شریعۃ من الامر فاتبعها ولا تتبع اہواء الذین لا یعلمون۔ سورہ جاسیہ 25واں پارہ آخری سورت 25ویں پارے دی اللہ فرماندے نے بے شک محبوباؤ اسی پہلا بنی اسرائیل نو بھی دین عطا کیتا، انہاں نو بھی شریعت عطا کیتی، لیکن انہاں لوگاں دے پیچھے لگ کر کے دین اسلام نو ٹھکرا دیتا۔ ثم جعلناک، پھر اسی تانوں دین اسلام عطا کیتا اللہ شریعت من الامر، تانوں شریعت عطا کیتی، فتبعها، تسی ساڈی پیروی کرنی، کدی پیروی کرنی ہے؟ اللہ کہہ رہے ہیں فتبعها، تسی ساڈی پیروی کرنی ہے، ولا تتبع اہواء الذین، جاہلاں دی پیروی نہیں کرنی، لوگاں دے آنکھیں نہیں لگنا۔ کوئی بندہ آکھے بھائی ایتھے بہ جا اے رستہ صاف ہے، کوئی آکھے ایتھے بہ جا ساڈے کول زیادہ فیض ہے، کوئی آکھے ایتھے بہ جا ساڈے کول زیادہ فائدہ ہے، لیکن مسلمان دا شیو ہے کہ فائدہ اللہ نے جڑا دسے ہے او دے اندر ہو سکدا ہے، جڑا فائدہ سونے مصطفیٰ نے دسے ہے او دے اندر ہو سکدا ہے۔ فرمایا انکم لن یغنوا عنک من اللہ شیئا، عنک من اللہ شیئا وَإِنَّ الظَّالِمِينَ بَعْضُكُمْ أَوْلِيَاءُ بَعْضٍ وَاللَّهُ وَلِيُّ الْمُتَّقِينَ۔ میں قربان جاواں، اللہ فرماندے نے اے ظالم الگ ہو جان گے قیامت دے روزے۔ اللہ تعالیٰ انہاں ظالماں نال محبت نہیں کردا، ایسے لوگاں نال جڑے آکھے او بھائی کتھے چلنا ہے؟ میں مسجد دے وچ چلا، اوے بڑے نمازی مسجد دے اندر، تیرا جانا نہیں باندا مسجد دے اندر۔ کوئی آکھے یار شلوار ٹکھنیاں تو نیچے وے، اللہ اکبر میں اوپر کر لواں سنت رسول ہے، تے بندہ تاں نہیں کردا کہ رشتہ دار کی کہن گے، بندہ ٹکھنے ننگے تاں نہیں کردا لوکی کی کہن گے، لوگ کی کہن گے۔ جدوں میرے پیغمبر نے فرما دیتے ہیں کہ جڑا بندہ اپنی شلوار ٹکھنیاں تو نیچے رکھ دے او تکبر کرنے والا ہے، تے تکبر کرنے والا پروردگار نو نہیں پسند ہے۔ سونیاں جنہ لوگاں پیچھے لگ کے اسی سنتاں چھڈنیاں، کل قیامت والے دن اللہ فرماندے نے اے لوگ بیزار ہو جان گے، اے ساڈے تو دور ہو جان گے۔ واللہ ولی المتقین، اللہ فرماندے نے میرے دوست او کہیں ہون گے جڑے تقوی دے اوپر ہون گے، جنہ میری گل مان کے زندگی گزاری ہوئے گی۔ اے نہیں کہن گے لوگ کی کہن گے۔ فرمایا قیامت والے دن اعلیٰ مرتبیاں تے فائز اوہی لوگ ہون گے جنہ میرے کو ڈر کے زندگی گزاری ہوئے گی۔ حضرات ذی وقار، کسے دے رشتہ دار اگر کسے دا فوت ہو جائے اور دلیل دا بھی اس بندے نو پتہ ہوئے، دلیل انشاءاللہ میں دے کر کے جاواں گا کہ غیر اللہ دے نام دی چیز پکانی یا ونڈنی
یا شریعت تو ہٹ کے ختم کل دوانا کسی حدیث یا قرآن دی آئے تو ثابت نہیں تے بندہ کہ اگر میں ختم نہ دوایا اگر میں کل نہ دوایا تے لوگ کی کہن گے کہ انہیں جوگا نہیں جڑا باپ دا ختم نہ دعا سکیا۔ اج تک مینوں ثابت کروا دیو کہ کسے بندے نے کیا ہوئے کہ اگر ختم نہ دعاواں گے تے قیامت رب کی کہے گا، کیونکہ کسے حدیث یا قرآن دی آیت اندر نہیں کہ کوئی فوت ہو جائے او دا ختم دوانا چاہیے۔ لوگاں دے پیچھے لگ کے اپنی زندگی نو برباد نہیں کرنا، توجہ کرنا، غور کر دیاں جانا۔ دلیل دیں لگا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد، ذرا درود محبت نال پڑھو، ذرا مجمع گرماؤ، جناب محمد صلی اللہ علیہ وسلم، توجہ کر دیاں جانا، غور کرنا ذرا۔ میں تانوں پیغمبر علیہ السلام دے سب تو پیارے ساتھی دی بات سنا لگا، سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تشریف فرماؤ۔ ایک بندہ چلدا چلدا آیا، حضرت ابوبکر صدیق دے کول ہاتھ اندر کوئی چیز پکڑیے نہ آ کر کے پیش کر دائے، کہندا ہے کھا لو امیر المؤمنین، تناول فرما لو نا۔ دعوت کنوں دے رہے ہیں؟ میرے پیغمبر دے پیارے یار نو، مسلمان اول نو دعوت دیتی جا رہی ہے، اور دعوت دینا مسلمان دا جناب طریقہ ہے، میرے پیغمبر دی سنت ہے، اور دعوت قبول کرنا بھی میرے پیغمبر علیہ السلام دی سنت ہے۔ حضرت ابوبکر نے دعوت نو قبول کر لیا، تھوڑا جہا کھانا یا جو بھی چیز اپنے منہ اندر ڈال لی، تناول فرما لی، 2 لقمے 2-3 لقمے تناول فرمائے۔ او بندہ سامنے کھڑا ہے، جدو حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کو کھڑے ہو گئے چپ کر کے، او بندہ کہنے لگا پوچھیا نہیں امیر المؤمنین کہ ایک کتھوں آیا کھانا؟ کہنے لگے دس نہ لب دیا بندیا کتھوں لے کے آیا ہے؟ او کہندا ہے میں جدو یہودی سا، میں جدو اسلام نہیں سا لے کر کے آیا، او دو میں ایک بندے نال کہانت کیتی، او دو میں ایک بندے دا ٹیوا لایا، جھوٹ بولیا، میں ایویں جھوٹی مٹھی کہہ دیتا تیرا کام ہو جائے گا۔ اج دے نجومی بھی جھوٹ بول کر کے تیری میری عزت دے ڈاکے دار بن گئے نے، اج دے جناب نجومی بھی جھوٹ بول کر کے تیرے میرے امام دا جنازہ پہ کر دینے، انہیں بھی جھوٹ بول کر کے او دا کام کیتا۔ کہنے لگا کئیاں بریاں باپ دو اج بندہ نظر آیا ہے، آج انہیں مینوں ایک کھانا پیش کیتا، میری خدمت کیتی۔ کہنے لگا یار میرا کام ہو گیا سی جڑا تو کام کیتا۔ کہنے لگا میں اوہی کھانا تواڈے سامنے پیش پیا کرنا وا، میں قربان جاواں پیغمبر دے ساتھی تو حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تو ان کر کے اپنی انگلی نو اپنے منہ دے اندر ڈال لیا ہے، اور جنہ بھی کھانا منہ اندر چلا گیا حضرت ابوبکر صدیق نے کہہ کر کے تے سارا کھانا زمین تے الٹ دیتا ہے، اور نالی فرما لگے کائنات دے ربا مینوں معاف کر دے اللہ، میں جھوٹا کھانا اپنے منہ اندر ڈال لیا، اللہ میں حرام کھانا اپنے منہ دے اندر ڈال لیا ہے۔ اور نالی حضرت ابوبکر صدیق کہنے لگے اے میرے پروردگار جیڑا کھانا میری رگاں دے اندر چلا گیا ہے او دم میں اختیار نہیں رکھدا، اللہ مینوں معاف فرما دے۔ اللہ اکبر، اللہ کھانا باہر سٹ دیتا ہے۔ اج تینوں مینوں ساڈے رشتہ دار خالہ چاچو مامو مامی اے جناب نانی دے گھروں آیا ہے، اے دادی دے گھروں آیا کی 10 محرم دا کول ہے، اے 12 ربیع الاول دا ختم ہے، اے فلانا ختم ہے، سکے چاچو نے بھیجیا، تائے نے بھیجیا، گھر دے اندر پلیٹاں آ گئیاں، ڈونگے آ گئے نے، اگر نہ قبول کیتا تے مامو کی کہن گے، اگر نہ قبول کیتا تے نانی ناراض ہو جائے گی، اگر نہ قبول کیتا تے دادی ناراض ہو جائے گی، اگر کھانا نہ قبول کیتا تے تیری میری مامی ناراض ہو جائے گی۔ سونے مامو مامی دادا چاچی اپنی جگہ پہ سوچتے صحیح، حرام کھان لگیاں کتے ساڈا رب تے ساڈے تو ناراض نہیں ہوندا پیا، اے نہیں سوچنا لوگ ناراض ہون گے یا نہیں، اے نہیں سوچنا
लोगों की नाराज़गी नहीं अपने कोल लियानी। सोचना साडा रब नाराज़ होना चाहिए नहीं, साडा रब साडे तो नाराज़ ना हो जाए। अल्हम्दुलिल्लाह सुम्मा अल्हम्दुलिल्लाह, अल्लाह ताला ने मसलक ऐसा अता कीता है कि मेरे अपने रिश्तेदार है ने इस मसलक दे, इस सोच दे। इन अल्हम्दुलिल्लाह अज तक अगर आप भी चल के कोई बड़ा आ जाए उन्होंने कह देईदा कि असां भी चिड़ियां नूं ही पाना है, इस तो बेहतर है तुसी अपने घर दे अंदर लै जाओ। जेड़ा तरीका सोने मुहम्मद की सुन्नत के मुताबिक ना हो साडे घर दे अंदर वो तरीका चल सकदा नहीं। सारे ईमान वालियां दा तरीका होना चाहिए। ये ना सोचो रिश्तेदार नाराज हो जाएंगे, लोग की कहेंगे। तवज्जो करना मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाब मुहम्मद, मोहब्बत नाल दरा दरूद पढ़ लो। जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम में कुर्बान जावाओ। तवज्जो कर दिया जाना, जरा गौर करना जरा। एक नौजवान मैनू मिले आओ, मोटरसाइकिल ते गुजरदा पिया, कहंदा कारी साहब बैठ जाओ। मैं क्या बैठ जाना, मेरा शागिर्द भी है, मेरा शागिर्द भी नौजवान हो गया है। मैनू पूछया कित्थों आंदा पिया, मैं शेप करवा के आंदा पिया, दाढ़ी लुआ के आंदा पिया। मैनू मिठे अंदाज दे नाल समझाया। मैं क्या बच्चा गल सुनना जरा सोनिया, क्यों लुआ करके आंदा पिया है, क्या तेनू कोई मुश्किल पेश आ गई सी? नहीं नहीं अम्मी कहंदे ने नहीं रखनी, भाई कहंदा नहीं रखनी, भैन कहंदी है नहीं रखनी। मैं क्या सोनिया तेनू भुल गई है ओ आयत अल्लाह दे कुरान दी, तेनू भुल गए ने मौके अल्लाह दे कुरान दियां आयतां दे। जदों कल क़यामत दा दिन होएगा अम्मी कम नहीं आएगी, मैं कुरान चो साबित करांगा। अब्बू कम नहीं आएगा, भाई कम नहीं आएगा, बहन कम नहीं आएगी, रिश्तेदार कम नहीं आएगे आएंगे। हत्ता के रब ने फरमाया जिन्हां नू पीर मन्निया तेरे पीर भी कम नहीं आएंगे। अल्लाह अकबर अल्लाह। इस वास्ते उन्हां दी मन के नहीं, सोने मुस्तफा दी मन के दाढ़ी रख ले। अल्लाह अकबर अल्लाह। साहिवाल दा एक वाकया मैं सुना लगा वा, और ये वाकया मैं तुहाडे तक पहुँचाना चाहना। एक नौजवान ओदी शादी दा जनाब ओदी शादी खो गई, ओदी शादी दी तारीख पक्की खो गई, और वो बच्चा बिल्कुल ही दाढ़ी तो बगैर उस बच्चे ने दाढ़ी नहीं रखी कोई। इन करके जो शादी जनाब बरात ते जा रहा साहिवाल दे अंदर, और जो ससुराल पहुंचया बरात वाली जगह ते उन्हें देखा कि ते दाढ़ी वाला मुंडा आ गया है, असी ते बगैर दाढ़ी वाले मुंडे नूं रिश्ता दिता है। कह लगी असी रिश्ता नहीं करना, असी ते बगैर दाढ़ी वाले दे नाल रिश्ता करना है। ओए अज दी औरतों तुसी भी सुन लो, अज दी इस्लाम दी बेटियों तुसी भी सुन लो, अगर तुहानू बगैर दाढ़ी तो मुंडे पसंद ने ते गल सुन लो, क़यामत दा दिन होएगा जन्नत दे विच तेनू सारे नौजवान दाढ़ी वाले नजर आएंगे। जन्नत दे विच अल्लाह अकबर, जन्नत दे करीब तेनू दाढ़ी वाले नजर आएंगे। उथे फिर अल्लाह ताला इनाम की देवेगा। अल्लाह फरमाएगा जड़ा जड़ा जन्नत विच जांदा जाएगा अल्लाह ताला उन्हों दाढ़ी तो बगैर बनांदा जाएगा। अगर अज तेरी दाढ़ी तेनू चुभदी है, जन्नत दे विच दाढ़ी वाले जाएंगे, पर जन्नत च जाके दाढ़ी अल्लाह खत्म कर छड़ेगा। इंज दा नौजवान जन्नत दे विच जाएगा। वो बंदा कहन लगा मैं ते उलमा दे कोलों सुनिया दाढ़ी सोने नबी दी सुन्नत है। उन्होंने बरात वापस कर दी, कहंदे असीं रिश्ता नहीं करना। पिंड दा एक चौधरी उन्हें क्या ए अजीब मामला है, बरात वापस जा रही है, सानू भी दसो की होया। उन्हें कहा जी दाढ़ी दी वजह तो इन्हें अपनी बेटी दे रिश्ते तो इनकार कर दिता है। इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। हजरत दी वकार वो पिंड दा चौधरी वो कह लगा मौलवी साहब नू बुलाया जाए, बुला के खाना खवाया बरातियां नू, और नाल क्या जड़ा सोने मुस्तफा दी सुन्नत रख करके एक औरत नू ठुकरा रहा है। अज पिंड दे लंबरदार दी बेटी इहदे निकाह दे विच चली जाएगी।
انہیں اپنی بیٹی دا نکاح دے نال کیتا اور روانہ کر دیتا. سونے داڑھی رکھنی اسی لوگاں نوں ویکھ کے نہیں رکھنی، بیوی نہیں رکھن دیندی، ماں نہیں رکھن دیندی، باپ نہیں رکھن دیندا، بچے نہیں رکھن دیندے. جوان لگنا چاہیے، توجہ کرنا ہے، جوانی سدا نہیں رہنی تے سنت میرے پیغمبر دی. اللہ اکبر، اللہ میں قربان جاواں. توجہ کر دیاں جانا، غور کرنا ذرا. اللہ اکبر، اللہ توجہ کر دیاں جانا. آقا دیاں جنہیں اپنائیاں سنتاں جنت وچ سونے دے او نال ہوے گا. آقا دیاں جنہیں اپنائیاں سنتاں جنت وچ سونے دے او نال ہوے گا. ساتھ جنوں سونے دا نصیب ہو گیا، ساتھ جنوں سونے دا نصیب ہو گیا، بڑا دا رتبہ کمال ہوے گا، بڑا دا رتبہ کمال ہوے گا. سنت رسول نال پیار کر لے، او سنت رسول نال پیار کر لے، پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے. کوثر دا جام تینوں ملے پین نوں، کوثر دا جام تینوں ملے پین نوں، پلان والا آمینہ دا لال ہوے گا. اللہ اکبر، اللہ توجہ کر دیا جانا، غور کرنا ذرا. اللہ فرماندے نے فاتقوا اللہ ما استطعتم واسمعوا واطیعوا. اے کائنات دے لوگو اللہ دے کولو ڈرو جنہ ہو سکدا ہے، آخر تک اللہ دے کولو ڈرو، اور جو کائنات دا رب کہہ دے من لو، اللہ دے کولو ڈر جاؤ. سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مسند احمد دی روایت بیان کرن لگا. میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دی خلافت. ابو بکر فرماندے نے میرے معاشرے دے لوگاں نے، میرے جناب خلافت دے لوگاں نے زکاة دین تو انکار کر دیتا ہے، اور زکاة جڑا بندہ انکار کر چھڑے، میرے آقا فرماندے نے او دا اسلام چ نام ہی کوئی نہیں. کیونکہ اسلام دے 5 رکن نے، جنہ دے وچوں زکاة بھی اسلام دا ایک رکن ہے. جڑا بندہ زکاة نو چھڑ دوے او بندہ اسلام دے رکام دا انکار پیا کردا ہے. حضرت ابوبکر فرماندے نے جڑے لوگاں نے زکاة دا انکار کیتا ہے میں انہاں دے نال قتال کراں گا، لڑاں گا، لڑائی کراں گا. حضرت سیدنا فاروق اعظم جامدے نے عرضہ کردے نے سیدنا ابوبکر گل سنو نا، اللہ دے پیغمبر دیو حدیث سیدنا ابو ہریرہ تو مروی ہے کہ نبی پاک نے فرمایا جڑا بندہ ساڈا حق وے بندے نو کلمہ پڑھا کے مسلمان کرنا، لا الہ الا اللہ محمد الرسول اللہ. جڑا بندہ ایک باری ساڑے کیمپ تے پڑھ لبے، ہن او دا نمازاں دا معاملہ تے اللہ دا معاملہ، او دیاں زکاتاں دا معاملہ تے اللہ دا معاملہ، او دے صدقیاں دا معاملہ تے اللہ دا معاملہ، او دیاں نیکیاں دا معاملہ تے اللہ دا معاملہ. تے اگر اسی قتل کرنا شروع کر دواں گے تے کتے حدیث دی نافرمانی نہ ہو جائے. حضرت ابوبکر فرماندے نے اے عمر پاک گل سنو نا، جڑا بندہ پیغمبر دی حدیث دا انکاری ہو جائے اور خلافت بھی ابوبکر دی ہوئے تے پھر وہ بندے دا دنیا تے جیم دا کوئی حق کوئی نہیں. ایک بندہ زکاة دا انکار کرے ابوبکر کہندے نے دا دنیا تے جیم دا حق کوئی نہیں. تے جڑا بندہ آکھے کہ آخری نبی اللہ آنا ہے او دا پھر جناب دنیا تے کی ٹھکانا ہونا چاہیے ہے. جڑا ایک حدیث دا انکار کرے او دا دنیا تے رہن دا حق نہیں، تے جڑا میرے پیغمبر دی ختم نبوت نو ٹھکرا دوے او دا حق کیویں دنیا تے رہن دا ہے. حضرت عمر فرماندے نے لوگ کی کہن گے کہ ابو بکر قتل و غارت کرنی شروع کر گئے نے، لوگ کی کہن گے. حضرت عمر پاک نے بھی یہ جملہ بولیا کہ لوگ کہن گے کہ کلمہ، لوگ یہودی کافر کہن گے کہ مسلمان آپس چ لڑن لگ پے نے،
پیارے ابو بکر صدیق نے فرمایا اگر کلمہ پڑھنے والا بھی نافرمان بن جائے گا وہ بھی سزا دا مستحق بن جائے گا۔ لوگاں نو نہیں دیکھنا، اسی حدیث مصطفیٰ نو دیکھنا ہے صلی اللہ علیہ وسلم۔ لوگ کی کہیں گے؟ صحیح مسلم کھولو، مسلم دی اندر روایت ہے، صحیح مسلم شریف دی اندر بنو مخزوم قبیلہ عورت دی ایک عورت نے چوری کر لئی جدا نام سی فاطمہ بنت اسود، انہیں چوری کر لئی، اچے خاندان دی سی، سیدنا اسامہ بن زید آقا علیہ السلام دے چہیتے اور میرے پیغمبر علیہ السلام دے نال بچپن گزارن والے او آقا علیہ السلام دے کو سفارشی بن کے آ گئے۔ گل سنیا ذرا توجہ نال، آ کے کی کہندے نے کہ اس عورت نے چوری کیتی ہے، ہن حق تے ہوئی بند ہے والسارق والسارقۃ، قرآن دے اندر سورہ مائدہ آیت نمبر 38 والسارق والسارقۃ فاقطعوا، چوری پاویں مرد کرے پاویں عورتوں دا ہاتھ کٹیا جائے۔ اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر فرمایا ہے او دا ہاتھ کٹیا جائے۔ میرے پیغمبر نے تے ہاتھ کٹنا ہے، ہن اسامہ نو انہوں نے بھیجیا کہ نبی پاک دا پیارا سفارش کرے گا ساڈی بیٹی بچ جائے گی۔ حضرت اسامہ کہنے لگے محبوبہ ایڈے اچے خاندان دی عورت دا اگر ہاتھ کٹیا گیا تے لوگ کی کہیں گے؟ لوگ کی کہیں گے؟ میرے آقا نے فرمایا لوگ جو کہندے نے کہن دے اسامہ جدو میرے رب دا قرآن آ گیا ہے، اگر ایتھے میری محمد دی بیٹی فاطمہ بھی چوری کر دی میں او دا بھی ہاتھ کٹ دیندا صلی اللہ علیہ وسلم۔ برائی کرنی ہے لوگاں نو دیکھ کے تے نیکی کرنی ہے چھپ چھپ کے، اللہ اکبر اللہ، توجہ کرنا غور کرنا۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات تیزی وقار توجہ کر دیا جانا اور کرنا ذراؤ، ایتھے جناب حیائی دا عالم کیا ہے، ایتھے غیر اسلامی دا عالم کیا ہے، ایتھے نافرمانی دا عالم کیا ہے۔ ایک بندے نو باہر دے ملک دے اندر اگر نوکری مل دی پئی ہے، چند پیسے مل دے پئے نے، اور انہوں کیا جاندا ہے کہ ایک شرط تے تینوں نوکری دیتی جائے گی، وہ شرط تے وے اپنے چہرے تو داڑھی نو ہٹا دے، ایک شرط وے اپنا لباس انگریزاں والا بنا لے، اپنا چلن پھرن انگریزاں والا بنا لے۔ اور ساڈے مسلمان ایسے لوگ نے کہ جیڑے جناب اتھے چلے جاندے نے اور داڑیاں لوا دیندے نے، انہوں نے پوچھا جے یار داڑھی دا قتل کیوں کیتا ہے؟ چند پیسیاں دی خاطر۔ وہ کہندے نے اسی ایتھے آئے ہاں، اگر پیسے گھر نہ کلے تے گلی دے لوگ کی کہن گے نہ دا پتر 3 مہینے ہو گئے، 4 مہینے ہو گئے، سال ہو گیا، 5 سال ہو گئے، ہلے تک پیسے نہیں بھیجے، لوگ کی کہیں گے؟ اے سونیا لوگاں دے پیچھے لگ کر کے تو اپنی پیغمبر دی سنت دا قتل کیوں کردا پیا ہے؟ اللہ اکبر اللہ۔ اگے رسماں جاندیاں نے، رسماں جاندیاں نے، میرے آقا فرماندے نے بالکل ہی سادگی دے نال اپنی خوشی تے غمی دے اندر شریک ہویا کرو، لیکن ساڈے مسلماناں دیاں شادیاں دے اوپر ڈھول ٹمکا کس واسطے، ساڈیاں شادیاں دے اوپر مہندی دی رسم کس واسطے، ساڈیاں شادیاں دے اوپر فضول خرچی کس واسطے، ساڈیاں شادیاں دے اوپر بے پردگی کس واسطے، ساڈیاں شادیاں دے اوپر ناچ گانا کس واسطے؟ اللہ اکبر اللہ۔ میں پوچھنا وا وہ ڈھول نہ بجاؤ گے تے تہاڈی شادی نہیں کھوئے گی۔ وہ کہن گے سارے جناب رات نو سو جاندے نے، اگر ڈھول نہ بجاواں گے صبح اٹھ کے لوگ کہن گے اس گھر دے اندر ویاہ سی کہ فوتگی سی۔ اللہ دی قسم انج دیاں گلاں میں سنن دے اندر آئیاں نے کہ لوگ انج دے سوال کردے نے تسی تے فوتگی دی طرح شادی کیتی ہے، تسی ایڈی سادگی دے اندر کیتی ہے، کوئی کہندا ہے وابی ہوندے ہو جڑے ڈھول نہیں بجاندے۔ اوے سونیا ڈھول تو نفرت میرے پیغمبر نے کیتی ہے، ڈھول تو نفرت صحابہ نے کیتی ہے، گانے تو نفرت تابعین نے کیتی
ہے، موسیقی تو نفرت محدثین نے کیتی ہے۔ اللہ اکبر، اج بھی اسی ٹھول تو نفرت کرنے آ، اج بھی اسی موسیقی تو نفرت کرنے آ۔ صبح دا وقت ہوئے گا، لوگ کہن گے ٹھول نہیں بجایا، پتہ ہی نہیں لگا تواڈے گھر شادی سی کہ فوتگی سی۔ کون کہن گے؟ لوگ کی کہن گے؟ وَمِنَ النَّاسِ مَن يَشْتَرِي لَهْوَ الْحَدِيثِ، فرمایا ایسے لوگ جہنم دا پگھلیا ہویا سیسا انہاں دے کناں چ ڈال دیتا جائے گا کہ جڑے لوگ لغویات نو پسند کرنے والے نے۔ تے اسی پھر بھی آنے لوگ کی کہن گے؟ ووٹی دا جوڑا اگر مہندی دا پیلا بنا کے نہ کلیا تے ساڈے منڈے دے سسرال والے کی کہن گے؟ منڈے دا بوسکی دا سوٹ نہ آیا تے کڑی دے پیکے پھر کی کہن گے؟ منڈے دے پیکے کی کہن گے؟ اگر مکلاوے تے سارے جیاں دا کڑی سوٹ نہ لے کے آئی تے اتھوں دے لوگ کی کہن گے؟ اگر عورت سارا سامان جہیز ٹوٹل ٹی وی فریج ایل سی ڈی سارا کچھ نہ لے کے آئی تے پھر اتھوں دے لوگ کی کہن گے؟ سونیا تینوں لوگاں دی فکر پہ گئی، میرے پروردگار دے حکماں دی فکر سانو ہے ہی کوئی نہیں۔ سانو سونے مصطفیٰ دیاں حدیثاں دی فکر ہے ہی کوئی نہیں۔ پوچھو حبشی بلال دے کولو کہ جنہاں نے ایک مسلح، ایک پیالہ تے ایک چکی جڑی حضرت فاطمہ نو تحفے دے اندر دیتی، میرے پیغمبر علیہ السلام نے اپنی بیٹی نو دیتی جڑی اپنے سیدنا علی المرتضیٰ دے گھر دے اندر لے کے گئیاں۔ انہوں دسو اونا کنیاں کو جناب اپنی بیٹیاں نو اینا کچھ دیتا، یا صحابہ کرام نے عورتاں دے کولو جناب ظلمن اور عورتاں دے کولو جبرن چیزاں حاصل کیتیاں۔ اج دے دور دے اندر صرف ایک کوئی بات ہے، اسی وینے ساڈے رشتہ دار کی کہن گے؟ اللہ اکبر اللہ، حضرات ذی وقار، نکاح اول ایک عورت نکاح کر لیندی ہے اور او دا شوہر فوت ہو جاندہ ہے، او دا شوہر فوت ہو جاندہ ہے، بچے بھی چھوٹے نے، انہوں ضرورت ہے شادی دی، 4 ماہ 10 دن بعد عدت پوری کرن تو بعد وہ شادی نہیں کر دی، ماں کہندی پتر ویاہ نہیں کرنا، لوکی کی کہن گے دے صبر ہی کوئی نہیں۔ ایک باپ ہے، او دے بچے جوان ہو گئے نے اور او دی بیوی فوت ہو گئی ہے، او باپ اس ڈر نال شادی نہیں کردا کہ میرے بچے کی کہن گے کہ ہن ابے نو آخر آئی ہے ویاہ کرم دی۔ لیکن شریعت نے اجازت دیتی ہے کہ اگر مرد فوت ہو جائے عورت عدت تو بعد شادی دا حق رکھ دیے، اور اس قدر حق رکھ دیے کہ اپنی مرضی دا خامد لب سکتی ہے۔ پہلا جدو اپنے باپ دے زیر سایہ ہے، وہ لڑکی اپنے ماں باپ دی اجازت تو بغیر شادی کر سکتی نہیں، ولی دے بغیر شادی ہو سکتی نہیں۔ اگر نکاح تو بعد خامد فوت ہو جائے دوبارہ شادی کرنی ہے تے او عورت جڑی بیوہ عورت ہے اپنی مرضی دا خامد لب سکتی ہے، شریعت نے اجازت دیتی، لیکن وہ ڈر دی نہیں کر دی، بچے رل جاندے نے، رڑ جاندے نے، بیکار ہو جاندے نے، تعلیم تو آری ہو جاندے نے، اس واسطے کہ محلے دے لوگ کی کہن گے؟ اس عورت دا حق کو نو پہنچایا جائے، اس معاشرے نو عورت دے ظلم تو بچایا جائے۔ گزشتہ رات دے اندر جڑا ایک موٹر وے تے واقعہ پیش آیا ہے، مسلمانہ دی عزت نو، میں کہنا سارے مسلمانہ دی عزت ہے عورت، او دی عزت نو، او دی عصمت نو پمال کیتا گیا ہے۔ دعا کرو اللہ تعالیٰ انہاں ظالمان مجرمان انہاں دے انجام تک پہنچائے جنہ زیادتی کیتی ہے۔ میرے پیغمبر نے عورت نو مقام دیتا ہے، عورت نو مرتبہ دیتا ہے، اور مسلمان حق رکھدا ہے جو شریعت نے دسیا ہے، شریعت تو ہٹ کے کوئی کام نہیں کر سکتا۔ اور ہاں اگر کوئی شرابی ہے، زانی ہے، برا بندہ ہے،
اگر او دے نال کوئی عورت شادی دا فیصلہ کرے یا مرد ایسی عورت نال فیصلہ کرے پھر لوگ کہہ سکتے ہیں انہاں دا حق بندا ہے. اگر شریعت دے مطابق ٹھیک ہے پھر لوگاں دی پرواہ نہیں کرنی، اسی قرآن تے حدیث دے مطابق اپنی زندگی نو بسر کرنا ہے. توجہ میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم انہیں آسانیاں جڑیاں پیغمبر نے سانو عطا کیتیاں نے مشکلہ چوں نکال کر کے سونے نبی پاک نے ساڈے تک آسانیاں پہنچائیاں نے کہ اللہ نو راضی کرنے واسطے عمل کرنا ہے، لوگاں نو راضی کرنے واسطے عمل نہیں کرنا. اللہ اکبر، اللہ میں قربان جاواں، میں تینج کہنا وام دی سے پاک اندر میرے آقا فرماندے نے جڑا بندہ اللہ نو وخان واسطے صرف اللہ نو وخان واسطے چنگا لباس پہندا ہے، چنگی خوشبو لگاندا ہے اور لوگاں دے سامنے جدو جاندا ہے عاجز ہو کر کے جاندا ہے، لوگاں نو وخان واسطے کپڑے نہیں پہندا، لوگاں نو وخان واسطے جتیاں نہیں پاندا، لوگاں نو وخان واسطے خوشبو نہیں لگاندا. آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا کائنات دا رب ایمان دا بھریا ہویا لباس اونوں پہنا چھڈے گا. اللہ ایمان دی پوشاک اس بندے نو پہنائے گا. میں قربان جاواں ایک ہے اللہ تعالیٰ نو دکھان والی چیز ہے اور لوگاں تو بچن والی چیز ہے. اور اللہ اکبر، اللہ ایک بندہ بڑا امیر بندہ بڑی ساری گڈی رکھی ہوئی ہے، وہ بندہ مسجد دے وچ اس ڈر تو نہیں آندا کہ اگر میں اتر گیا لوگ کی کہن گے چودھری صاحب مسجد چ کیوں آئے نے، چودھری صاحب اذان پہ پڑھ دینے، واہ چودھری صاحب اذان پہ پڑھ دے ہو، لوگ کی کہن گے. سید اللہ اکبر، اللہ فضیل بن قاضی رحمت اللہ کی تعالیٰ لے ایک اللہ دا ولی گزرے آئے نا، ڈاکے مارن والا چوریاں کرن والا. ایک دن سن لگائی کسے دے گھر دے اندر اور اس گھر دے وچوں قرآن دیاں تلاوتاں دی آواز آ رہی ہے، قرآن پڑھیا جا رہا ہے، قرآن دیاں تلاوتاں کیتیاں جا رہیاں نے جدے اندر بیان کھندا پیا اللہ دے کولو ڈر جاؤ، اللہ کولو ڈر جاؤ. فضیل بن عیاض گر گیا، انہیں دیوار نو چھڑ دیتا تے آ گیا زمین تے اور بیت اللہ دا طواف ایک دن پیا کردا ہے. اوتھے کسے بندے نے کیا فضیل تو اللہ دے گھر دے اندر، فضیل تو کیویں نمازی بن گیا، فضیل تو تے ڈاکے مرن والا چوریاں کرن والا. انہیں کہا جدو اللہ اپنا یار بنان تے آئے تے اللہ دے کول مشکل کوئی نہیں. اللہ فرماندے نے واللہ ولی المتقین، اللہ تے ولیاں نال پیار کرن والا، اللہ تے متقین نال پیار کرن والا. لوگاں دیاں گلاں تے آ کر کے اللہ اکبر، اللہ سی شریعت نو نہیں چھڈنا، اسی دین نو نہیں چھڈنا. نماز بندے نو آندی ہے، دلیل دا بھی پتہ ہے، نماز دا پتہ ہون دے باوجود صلو کما رأیتمونی اصلی، میرے آقا فرماندے نے نماز انج ادا کرو جی میں منو ویکھیا نماز پڑھ دیاں. تے اکثر اسی بیان بھی کر دے آ رہے ہیں اور بیان کرتے رہاں گے کہ نماز دے اندر رفع الیدین میرے پیغمبر نے ساری زندگی بلکہ آخری زندگی تک کیتا ہے. تے کئی ساڈے بھائی اس وجہ تو نہیں کر دے کہ ساڈے لوگ رشتہ دار کی کہن گے کہ بندہ رفع الیدین کرن لگ پیا اور اتھوں تک بس نہیں، اے جملہ لوگ کی کہن گے انہیں ساڈے بڑے نقصان کیتے نے. ایک تے سانو عقیدہ توحید تو انہیں دور کر دیتا ہے، سنت رسول تو دور کر دیتا ہے، بڑے بڑے مسائل تو دور کر دیتا ہے. عقیدہ توحید تو کیویں دور کیتا ہے؟ جڑے درباراں تے بڑے بڑے علماء بڑے بڑے مجاور وڈے وڈے پگڑیاں والے بیٹھے نے نا، انہوں نے پوچھنا توحید کیا ہے، اور کلپ بھی ایسے موجود نے کہ جنہاں دے اندر موجود ہے کہ اللہ تو علاوہ کوئی مشکل کشا نہیں، سجدہ صرف اللہ تعالیٰ نو ہے. وہ ساڈے تک یہ باتاں پہنچیاں نے لیکن وہ اپنے مریداں نو نہیں دس دے کہ ساڈے مرید کی کہن گے کہ اے بندہ اللہ دیاں وحدانیتاں بیان کر دے،
صرف لوگاں دے ڈر تو اسی توحید نہیں بیان کر دے، ورنہ سانو پتہ ہے توحید کیا ہے، ورنہ سانو پتہ ہے سنت کیا ہے۔ اللہ اکبر اللہ، اے تے آسانیاں میرے پیغمبر نے ساڈے تک پہنچا دیتیاں نے۔ توجہ، اللہ اکبر اللہ، میں قربان جاواں اپنے ہی نہیں بیگانے بھی سرکار کی باتیں کرتے ہیں، دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں، اپنے ہی نہیں دشمن بھی میرے سرکار کی باتیں کرتے ہیں، دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں۔ والشمس کہیں واللیل کہیں والقمر کہیں پر فرما کر، والشمس کہیں واللیل کہیں والقمر کہیں پر فرما کر، خود رب تعالی قرآن میں، قرآن پاک میں رب بھی خود یار کی باتیں کرتے ہیں، دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں، دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں۔ اللہ فرماندے نے ثم جعلناک علی شریعۃ من الامر فاتبعها ولا تتبع اهواء الذین لا يعلمون۔ سانو دلیل دا پتہ ہے، او دے باوجود بھی اسی کہنے ہاں کہ کتے لوگ ناراض نہ ہو جان، کتے رشتہ دار ناراض نہ ہو جان، کتے ساڈے تو بھائی بہن ناراض نہ ہو جان۔ میں دساں ام المؤمنین سیدہ اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، میرے پیغمبر علیہ السلام دے انتقال تو بعد حضرت عائشہ دے بھائی دے گھر دے اندر ایک بچے دا عقیقہ ہویا، سید لوگ سن اور اللہ تعالیٰ دے رضامند لوگ سن، اچے خاندان دے لوگ سن، میرے پیغمبر دی نسبت دے لوگ سن۔ انہوں نے عقیقے تے اونٹ ذبح کرنا چاہیا، عقیقے تے اونٹ، حتیٰ کہ عقیقے تے صرف دو چھوٹے جانور لیلے یا دو بکرے، صرف دو لیلے چھترے بچے دے اور بیٹی دا عقیقہ تو صرف ایک لیلا قربان ہوں ہے۔ شریعت دی اندر نہ ویڑے دی اجازت ہے، عقیقے دی اندر نہ اونٹ دی اجازت ہے، تھے لوگ کٹے کر کر کے لوگاں نو کھوائی جان دینے، پتہ ہی کوئی نہیں شریعت دا۔ ایتھے بھی لوگ تاں کر دینے کہ اسی ماشاءاللہ مالدار ہاں تے لیلے کریے تے ایمی لوگ کتے کہن گے لیلے کر دے پے نے، لوگ کی کہن گے کٹا کرنے ہیں، وڈا جانور کرنے ہیں، انہاں بھی اونٹ دی قربانی کرن لگے۔ سیدہ صدیقہ کائنات مطہرہ طاہرہ رضی اللہ تعالی عنہا اٹھ کر کے چلیاں گئیاں کہ جس گھر دے اندر سونے مصطفیٰ دی سنت نو توڑیا جائے میں اس گھر دے اندر بھی بیٹھ سکدی نہیں، ناراض ہو کر کے چلیاں گئیاں۔ انہوں نے پھر معافی منگی اور اعراض کیتا اس باب دا۔ اللہ اکبر اللہ، اس واسطے اسی لوگاں نو نہیں ویکھنا جتے سنت مصطفیٰ آ جائے اتھے قرآن نو لینا ہے یا سونے مصطفیٰ دی حدیث نو لے کر کے اسی اللہ دے رستے تے چلنا ہے۔ اللہ دے کولو دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ میرے سمیت سانو سارے نو عمل کرم دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔